السلام علیکم۔ 14 اکتوبر۔ اج میرے نال میرے بڑے پیارے دوست عبدالحفیظ بھٹی صاحب، جناب باٹنی دے پروفیسر نیں، اور جیہڑی ساڈی نرسری اے، گرین اوئسز نرسری اے، فارم اے، اوہدے تے میری بڑی ہیلپ کردے نیں، آ کے مینوں نویں نویں ٹپس دیندے نیں اور اسی پودے تیار کرنے۔ ایہہ ہن اسی سامان تیار کیتا اے۔ ہن ساڈا پروگرام اے کہ کھیتاں چ جا کے، پیلیاں چ جا کے اسی کجھ نماں ویکھیاں نیں، اوہ کھگ لئیے اور اوہناں نوں تھیلی وچ پائیے اور لیا کے اوہناں نوں نرسری چ رکھ دئیے۔ ایہہ میرے پچھے جناب شیر جوان آ گیا، محمد نواز عرف نواز شریف۔ آؤ چلنے۔ چل پلک، چل چل۔ ایہہ نبو، 2 ایکڑ نبو اے۔ ایہدے تے وی اک الگ ویڈیو، اک پوری ویڈیو وکھری بناواں گے اور نبو تے پوری ڈسکشن کراں گے۔ اگر اسی شجرکاری کرنا چاہیے، ساڈے کول بے بہا موقعے نیں۔ میری ایہہ ویڈیوز جیہڑیاں نیں، سپیشلی فارمرز واسطے نیں، جو نویں نسل ہے زمینداراں دی، کساناں دی، اور اوہ لوک جنہاں کول زمیناں نیں، پیلیاں نیں، اور جنہاں کول ایہہ سہولت ہے کہ اوہ دن رات اپنی زمیناں تے گزاردے نیں، جانوراں چ گزاردے نیں، اور قدرے پڑھے لکھے لوک نیں، اوہ گل نوں سمجھ سکدے نیں۔ ساڈے کول بے بہا درخت پودے ہوئے ہوندے نیں، اوہ کھٹ کے اسی آرام نال اوہناں نوں لا سکنے، اپنی تھیلیاں شفٹ کر سکنے، کسے مناسب جگہ تے شفٹ کر سکنے۔ میں اپنے کھیتاں جنے درخت لائے ہوئے نیں، بہت زیادہ آدھی ولوں لائے نیں، اور اوہناں چوں ادھے میرے لگے ہوئے نیں، ادھے رب دے ہتھاں دے لگے ہوئے نیں۔ قدرت آدھے آپے ہی میرا ساتھ دیندی اے، پودے مناسب جگہ تے اگ جاندے نیں۔ میں صرف اوہناں نوں تھوڑا جیہا کھڈا بنا دتا، گھاہ مٹی صاف کرا دتی اور گروتھ کردے آندے نیں، اوہناں نوں ویلے کویلے چھنگا دتا۔ ایہہ ٹاہلیاں میرے آدھے لگیاں ہوئیاں نیں۔ ہن موسم ہے، ایہناں نوں چھنگائی تھلوں کرا دتی۔ درخت جنا تھلوں چھنگیندا رہوے گا، جنا صفائی ہوندی رہوے گی، اونی گروتھ اپر کرے گا۔ ساری توانائی، انرجی اپر ملے گی۔ ایہہ صفائی ایہدی ہون والی ہے تھوڑی جیہی تھلوں۔ ایتھے جوار ہے سی، جوار دا ہن موسم ختم ہو رہیا ہے۔ ایہہ جوار دا بس آخری ٹوٹی اک پئی ہے۔ اس توں بعد ایتھے برسیم گڈاں گے اور ہن ایہہ زمین خالی ہوئی ہے تے ایہہ ایتھے اسی پودے ویکھے نیں نم دے، پہلے وی کھڈے وجے پئے نیں اور مزید پودے وی نم دے ایتھے کھڑے نیں، اوہ اسی کھگاں گے۔ ایہہ جموں وی کھڑا ہے۔ بے تحاشا، بے شمار، بہت سارے موقعے نیں۔ لو سر، بسم اللہ۔ آ تہاڈے اگے کھلوتی آ نم، کھگو۔ ایہہ نہیں، آ ویکھو، تریڑ ہیگے، اوہ ساری مٹی پٹیج گئی۔ اچھا۔ ہاں جی، آ وی تریڑ ہے۔ یار کوئی نہیں، جھڑ پیسن گے، جڑ نہ ٹٹے۔ ہاں؟ تریڑ دے وچ جیہڑی ہوندی اوہ نہیں پٹیندی۔ ہاں، ویکھو۔ کچھ نہیں ہوندا، کچھ وی نہیں ہوندا۔ پٹ لو، کھگ لو، کھگ لو۔ جڑ ٹٹے نہ، جھڑ پیسن گے، مٹی بھاویں مڈھوں نال نہ ہووے۔ کتی نوں شک تیرا ہونا۔ ہاں۔ ارشد۔ شابا پلک۔ بندہ آ گیا۔ واہ۔ نہیں، نم دا وی چنگا ہے۔ ایہدا بن نہ جاسی۔ کوڑا ہوسی گا منہ تے صحیح جراثیم۔ ہاں۔ ایسے نم دا مسواک بنا لیا یار۔ نہیں، یا اولے پاسے جیہڑی آ کی سانگیاں نیں، جیہڑی میاں راہندے من چاہنے۔ ہاں۔ ہاں۔ ایہہ لئی بغیر مٹی توں، ایتھے میں رکھ کے نیں، مڑ مٹی پا کے۔ لے، چس بچ گئی کہ۔ اینوں کسے لایا نیں؟ نہ ہی لایا، پتہ نہیں۔ ہو جاوے تے مڑ اوہناں شیاں نوں تے بنھو۔ بس پتلا پینا وی ہن لگدا جاوے تے کوئی نہیں لگدا۔ انہاں کھڈی کھڈی لا ساں جانا کوئی اتھے لا دے۔ فیر چلو، ایویں لگا رہندا اے۔ ماجا کن چ گل کردا پیا۔ مٹی مٹی کرنا اے۔ کیمرہ چلدا پیا تاں گل۔ واہ، استاد بندہ اے۔ ٹاہلی اے نا؟ جی سر، ٹاہلی۔ بس فیر ٹھیک۔ لو جی، ساڈا اج دا کم تقریباً اختتام پذیر ہو گیا اے۔ بہت سارے تھیلیاں بھریاں گئیاں نیں، بہت سارے ایسے بوٹے جیہڑے بالکل فضول سن، جیہڑے ضائع ہو جانے ہے، اوہ سارے کھگ کے ایہہ تھیلیاں بھر لئیاں نیں۔ ہن ایہہ سارے بوٹے ساڈے پنجاب دھرتی نوں سرسبز کرن گے۔ اگلی ویڈیو چ فیر ملنے آں۔ خدا حافظ۔